رب العالمين. سبحان اللہ. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. والسلام على أزواجه وذريته وآل بيته وأوليائه وأمته وجماعة أهل السنة أجمعين. سبحان اللہ. قال الله تبارك وتعالى في القرآن المجيد في شان حبيبه مولود النبي قد جاءكم من الله نور وكتاب مبين. وقال رسول الله صلی اللہ علیہ وآلہ وسلم اے رب دا فرمان سنائیں اور کملی والے دی گال سننا سونا مدنی سے فرمائیں دیں اول ما خلق اللہ نوری بیا فرمان نبی سننا سنو مدنی سرکار فرمائیں دیں آنا من نور اللہ وخلق من نوری. تریجی گال سنو میں آمنا مخدومہ کرا سیدہ عابدہ طاہرہ نفیسہ زکیہ پوری کائنات دی اماں نبی سنے دی اماں ام المومنین کائنات پوری دی اماں او پوری ام المومنین دی ماں سیدہ عابدہ طاہرہ بی بی آمنہ نبی سنے دی اماں پاک فرمائے جے خارجہ منی نور وہ بھیجن والا دے من نور بھیجے اول والا دے من نور بن کے آیا جے دے ذریعے آیا آج یہ نور میرے کلو ظاہر ہویا پیچھے رات پہ زب بلاوڑی پوسے آخا پوسے نور والا آیا ہے سبحان اللہ. نور لے کر آیا ہے آیا ہے نور لے کر آیا ہے. نور والا آیا ہے نور لے کر آیا ہے. سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے. نہیں پڑھنا ایک ہاتھ بلند کرو ایک ہاتھ بلند کرو اور دوجا ہاتھ بلند کرو اور پڑھو نور والا آیا ہے ہاتھوں کو جھنڈیاں بنا کر پڑھے نور والا آیا ہے نور لے کر آیا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ. نور والا آیا ہے نور لے کر آیا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا. اونچا بولو سبحان اللہ. محبت بولو سبحان اللہ. عرض کی طرف سب کرو پہلے اللہ پاک نے نبی دے نور کو بنایا کوئی چیز نہیں والا اللہ پاک نے کون دنان پوری کائنات بنائی ہے. اللہ پاک فرمے نے کل فایکون ہو جا پس ہو گیا. سبحان اللہ. سبحان اللہ. ہو جا پس ہو گیا ہو جا پس ہو گیا کون کے باری ہو جا فایکون پس ہو گیا کل فایکون ہو جا پس ہو گیا. سب کرو پہلے نبی دے نور کو اے نبی دا نور آدم علیہ السلام دے اندر اے نبی دا نور حضرت شیس علیہ السلام دے اندر اے نبی دا نور حضرت ادریس علیہ السلام دے اندر اے نبی دا نور حضرت ابراہیم خلیل اللہ دے اندر اے نبی دا نور حضرت اسماعیل ذبیح اللہ دے اندر اے نبی دا نور حضرت زکریا دے اندر اے نبی دا نور حضرت ادریس دے اندر اے نبی دا نور حضرت موسیٰ کلیم اللہ دے اندر اے نبی دا نور حضرت عیسیٰ روح اللہ دے اندر اے نبی دا نور منتقل تھیندے ہوئے اے نبی دا نور پاک پشتے کنو منتقل تھیندے ہوئے اے نبی دا نور حضرت عبدالمطلب دے اندر اے نبی دا نور حضرت عبداللہ دی پٹھ دے اندر لسکارے کھڑا برے دے. اے نور نبی دا اے نور نبی دا چلتے ہوئے منتقل تھیندے ہوئے. دیکھو نبی سونے دے غلاموں توجہ کرو اللہ پاک دے قرآن دے وچوں ثابت نبی سونے دا نور نبی سونے دے فرمان دے وچوں ثابت نبی سونے دا نور اما
مسائل کو ثابت نبی دا نور اللہ پاک نے اپنے نور کو علیحدہ کیتا بلا کئی ہزار سال دے بعد اللہ پاک نے نگاہ نبوت ربوبیت والی فرمائی ہے نبوت دے اتے جن لے پسینے نمودار تھے وہ پسینے نبی سوڑے دے نور دے پسینے دے وچوں اللہ زمین بڑھائیے نبی دے پسینے دے وچوں اللہ آسمان بڑھائے نبی دے پسینے دے وچوں اللہ نے تارے بڑھائے نبی دے پسینے دے وچوں اللہ نے چاند بنایا نبی دے پسینے دے وچوں اللہ نے سورج بنایا نبی دے پسینے دے وچوں اللہ کائنات بنائیے سب کو پہلے ہر چیز کو کون کو بھی پہلے نبی دا نور کون تکل دی گلے سبحان اللہ ایک کون تکال دی گل ایک کون نے جڑا یہ تکال دی گل کون تکل دی گلے کون تکل کون بھی اجے نہا ایک ذات ہے خدا دی بیا نور مصطفیٰ کون سبحان اللہ کون تکل دی گلے کون سبحان اللہ سبحان اللہ میں اتری جی تقریر کروا میں اب شہر راجن پور چاچے گلاب سیال دے گھر ملا شریف پڑھتے ہیں اولا جمعہ دی تقریر والا کہیں تقریر کرنا پیا کچھ میں بھی زور لاوا تو سب میں زور لا سبحان اللہ تو بول سبحان اللہ کون تکل دی گلے کون تکل دی گلے کون بھی اجے نہار ایک ذات ہے خدا دی بیا نور مصطفیٰ کون تکل دی گلے کون تکل دی گلے کون دے پسارے نال آدم دے کارے نال کون دے پسارے نال آدم دے گارے نا کون دے پسارے نال آدم دے کارے نال چاندر دے تارے نال نوری نظارے نال کون دے پسارے نال آدم دے کارے نال چاندر دے تارے نال نوری نظارے نال چاندر دے تارے نال نوری نظارے نال کہنے سی پارے نال سبحان اللہ کہنے سی پارے نال ایک ذات ہے خدا دی سبحان اللہ یا نور مصطفیٰ کن سبحان اللہ کون تکل دی گلے کون تکل دی گلے